کوئی زبان بھی خاموش نہ رہے، درود و سلام دا نذرانہ پیش کر دیو، والصلاه والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. زیادہ دیر دی سما خراشی نہیں رہ گئی، چند منٹ بقایا نے. اسٹیج تو لے کے آخری بندے تک جڑے آسے پاسے پہ ویکھدے میں، وہ تمام احباب ایک دفعہ خلوص نیت دے نال مرحومہ مغفورہ دے سال ثواب لئی پیارے آقا دی ذات تے درود و سلام دا نذرانہ پیش کر دیو. مرحومہ دے واسطے نہیں، نہ دل منبا ہوئے کسے نو کہ میں پڑھا تے کسے نو فائدہ کیوں ہوئے، وہ بندہ اپنی ذات واسطے پڑھ لوے. الصلات والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. نحمدہ یا اللہ و نستعینہ یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم. اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. صدق اللہ العظیم. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. پھر ایک دفعہ محبت دے نال الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا محمد رسول اللہ. شمع کول رہ کے بھی رہے زندہ، توجہ طلب شیر. اس شیر دے نال مینوں پتہ لگ جائے گا تسی کی جاندے جے. شمع کول رہ کے بھی رہے زندہ، ایہو جے پتنگاں دی لوڑ کوئی نہیں. شمع کول رہ کے رہے زندہ، ایہو جے پتنگاں دی لوڑ کوئی نہیں. جیڑے حداں شریعت دیاں توڑ دے نے، ایہو جے ملنگاں دی وی لوڑ کوئی نہیں. جیڑے حداں شریعت دیاں توڑ دے نے، ایہو جے ملنگاں دی وی لوڑ کوئی نہیں. ولی اللہ تے نظراں نال فتح کردے نے، انہاں نوں سپاہیاں تے جنگاں دی لوڑ کوئی نہیں. ولی اللہ دے نظراں دے نال فتح کردے نے، انہاں نوں سپاہیاں تے جنگاں دی لوڑ کوئی نہیں. غازی عشق بلال جے اچائی دائے، میرے مولا نوں رنگاں دی لوڑ کوئی نہیں. غازی عشق بلال جے اچائی دائے، میرے مولا نوں رنگاں دی لوڑ کوئی نہیں. تمام قسم دی حمد و ثنا تو بعد درود خاتم الانبیاء نبی اکرم شفیع معظم رحمت دو عالم تاجدار وطہا صدر بزم کائنات فخر کائنات موجودہ کائنات تو بعد دعا ہے، رب کائنات اس محفل نو درجہ قبولیت عطا فرمائے. جس مرحومہ مغفورہ دے لی میں تو کٹھے ہویا، رب کائنات اس مرحومہ دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے. تواڈے سامنے پارا نمبر تیسرا سورۃ آل عمران آیات نمبر 31، او دا تھوڑا جا حصہ پڑھن دا شرف حاصل کیتا ہے. دعا کرو رب کائنات مینوں اس دے حق تے سچ اللہ بولن دی توفیق عطا فرمائے. تقریباً 15 منٹ بقایا نے، 15 منٹ تقریباً بقایا نے. اگر تسی توجہ نال بیٹھو گے تے کچھ فائدہ ہو جائے گا، اگر توجہ نال نہ بیٹھو گے تے لنگر دا اہتمام ضرور ہے، ضرور لنگر ہو جائے گا. قابل غور بات، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ. رب کائنات نے ارشاد فرمایا، محبوبہ لب کھول، محبوبہ لب کھول، مٹھا مٹھا بول. ہن رب کائنات دے حکم دے نال رب دا محبوب، آمنا دا لال، میرا تہاڈا نبی، رسولاں دا تاجدار، رسولاں دا تاجدار ہن مخاطب ہون لگا میرے نال، ہن مخاطب ہون لگا تہاڈے نال. توجہ کرنا، کی مخاطب ہون لگا؟ کل ان کن
كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله. رب کائنات نے فرمایا محبوبہ غلامہ نو حکم دے دے. رب کائنات کی حکم دے دے ماں غلامہ نو حکم اے دے ان كنتم تحبون الله. اگر تسی چاہتے جے اگر تسی چاہتے جے کہ رب کائنات دو جہانہ دا پالن والا دو جہانہ دے بڑھاون والا خدا بندے نال میرے نال تسی آنکھو میرے نال پیار کرے تے غلامہ نو حکم دے دے فتابی اونی یحببکم اللہ پس غلامہ نو حکم دے او تیرے نال پیار کرن غلامہ نو حکم دے او تیرے نال پیار کرن بولیا جے تیرے نال پیار کرن. اے رب کائنات اگر اسی محبوب نال پیار کریے تے پھر تو دیویں گا کی پھر تو دیویں گا کی. رب کائنات نے فرمایا پھر میں اے دیواں گا کہ میں رب ہو کے تہاڈے نال پیار کراں گا میں رب ہو کے تہاڈے نال پیار کراں گا. رب کائنات کلا ہی پیار کرے گا کلا ہی بولیا جی کلا پیار کرے گا تو اور بھی کچھ لبے گا. رب کائنات نے فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ میں تہاڈے گناہ بھی معاف کر دیاں گا میں تہاڈے گناہ بھی معاف کر دیاں گا وَذُنُوبَكُمْ اور بخشش دا پروانہ بھی عطا کر دیاں گا کی کر دیاں گا بخشش دا پروانہ بھی عطا کر دیاں گا. پھر اگے فرماندا ہے وَاللَّهُ غفور الرحیم تانوں پتہ نہیں میں کڈا غفور بھی ہاں کڈا رحیم بھی ہاں. پر بات قابل غور شرط کیڑی رکھی ہے شرط یہ رکھی ہے کہ پیار میرے محبوب نال کرو اتباع میرے محبوب دی کرو. اے نہیں تو اسی ویکھیا ہوئے گا کہ بندے اللہ اللہ بڑے پہ کر دیں کوئی اے ہو جے بھی ہیں خدا نو من دینے پر نبی نو من دینی ہو مسلمان ہیں نہیں معلوم ہویا جاگ نبی دے پیار والی لانی پوے گی جاگ نبی دے پیار والی لانی پوے گی. اے جاگ والی گل میں اپنے کولو نہیں ایک گھڑی دا تاجدار بھی کر گیا جے اوانہ دا پتر بھی کر گیا جے قابل غور او بات دے اندر ہن بات کہ میرا دعویٰ ہے کہ نہیں میں نبی نال پیار کرنا تہاڈا دعویٰ بولیا جے گفتگو تقریر نہیں صرف گلاں کرنی ہے چند منٹ بقایا نے دس میرے کول تہاڈا بھی دعویٰ ہے نا نبی نال اسی پیار کرنے قابل غور دعویٰ جڑا کیتا جاوے او دعویٰ دلیل بھی منگدا یا نہیں دعویٰ دلیل منگدا یا نہیں منگدا ہے نا قابل غور مینوں قاری صاحب آکھن میں بڑا ہی تیرے نال پیار کرنا بڑا ہی تیرے نال پیار کرنا تے میں آکھن قاری صاحب گلاس پانی دا تو دیا جے اے آکھن قاری صاحب پیار بڑا کرنا وا پر پانی دینا اے مڑ پیار ہے نہیں جے اپاں وی دعویٰ کریے نبی نال اسی پیار کرنے ہاں نبی دی اسی اتباع کرنے ہاں نبی نو اسی اپنا آقا تصور تے رہبر کرنے ہاں قابل غور آوے مسجد دے اندر اذان آوے مسجد دے اندر اذان تے میں تو مسجد جائیے نا میں تو نماز پڑھیے نا دسو اے دعویٰ تے محبت دا کیتا پر جھوٹا ہے کہ کوئی نہ بولیا جے مسجد دے نام تے بول دے نہیں جے ہنے نہیں مسجد تے لے کے جاندے بولو صحیح اگر دعویٰ کرو کہ اسی نبی نال پیار کرنے ہاں اذان آوے مسجد دے اندر نماز پڑھیے نا دعویٰ جھوٹا ہے کہ کوئی نہیں ہے نا آکھیے نبی نال پیار کرنے ہاں قابل غور توجہ میرے لے کرنا اپنی شادیاں تے شراباں پیئے شادیاں تے شراباں پیئے اپنی شادیاں تے اسی عیاشیاں کریے دسو نبی دے نال پیار دا دعویٰ جھوٹا ہے کہ کوئی نہ ہے کہ نہیں شراب بھی پیئے تے آکھیے نبی نال پیار کرنے ہاں تے میرے دعویٰ سچا نہیں آؤ دعویٰ
کریے نبی نال پیار کرنے آ پتھے رات نو کسے دے چوری وڈ کے پائیے اے دعویٰ جھوٹا ہے کہ کوئی نہیں اے دعویٰ جھوٹا ہے کہ کوئی نہیں بولن دے نال بندہ مردا نہیں اگر بولیا مردے تے مولوی ہک نہ لبدا قابل غور ہے کہ دسو تسیں رات نو پٹھے وچ چوری وڈیے اور چوری وڈن تو بعد آکھیے نبی تے عاشق ہاں نبی تے اسی کلمہ پڑھن والے ہاں تے میں کہنا وا اے دعویٰ جھوٹا ہے نبی نال پیار ایویں کر کہ جیویں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے زندگی گزارن دا حکم دیتا جیویں دل دے اندر ہے اوویں باہر ہو جا دعوے ہور تے کم ہور نہ کر دعوے ہور تے کم ہور نہ کر کی کہندے نے دکھاوے دا پاوے کروڑا خرچ کر دیئے شریعت دے اندر او دی قیمت دکھاوے دا پاوے کروڑا خرچ کر دیئے او دا شریعت دے اندر قدر کوئی نہیں جے دل دے نال خلوص نیت دے نال دار پیے لا دیئے جنت لے جاندا جنت لے جاندا ہے قابل غور آ والدین دے سالے ثواب تے اکٹھے ہوئے ہیں ماں دے تے گل سن لو میری قابل غور اسی یاراں دے اندر تے ماں دے یاراں دے اندر تے ہزاراں خرچ کر دیئے لکھاں خرچ کر دیئے تے ماں پیو حیاتی دے اندر ہزار یا دو ہزار مانگ لین تے اسی دیئے نا تے اے بھی دعویٰ سچا اے بھی دعویٰ سچا نبی پاک نے ارشاد فرمایا میرا جڑا غلام ہے او دی ماں دی قدمہ دے تھلے رب جنت رکھ دیتی جے ماں دے قدمہ دے تھلے رب جنت رکھ دیتی اگر جنت دا مقام دسا نا جتھے جبرائیل دا مقام دے نا نہیں سمجھ آئی تو آنو جبرائیل دا مقام کتھے دے پلا سدرات المنتہا جتھوں اگے جبرائیل دی طاقت نہیں اگر اوتھوں تھوڑا جا اگے جاوے او سوا جل کے رات ہو جاوے اوتھوں اگے شروع ہوندی جے جنت قابل غور او جنت جیڑی جبرائیل دا مقام سدرات المنتہا ہے اوتھوں شروع ہوندی ہے تے رب کائنات دے محبوب نے فرمایا او ایڈی اعلی جنت میں ماں دے قدماں دے تھلے لے آ دتی ہے تیرے تو تانگوں کے چلی گئی ہے نا تے تیرا لکھا تے کروڑا دا خرچ کیتا کسے کام آندا قابل غور ایک ماں دی عزت سانو کنے دسی نبی پاک نے پیو دا مقام کنے دسیا نبی پاک نے کیوں اے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دیاں اداواں جو شریعت دے اندر نے تے ہون نبی دی محبت تو بغیر کوئی اللہ اللہ بھی کردا رہے تے رب نو قبول ایک واری سارے مل کے بولے تے رب نو قبول تے آ ہن میں تینوں دستا جاواں کیویں نبی پاک نال پیار کرنا ہے تے کھڑی دا تاجدار کی آکھدا ہے تسبیح پھری تے پر دل نا پھریا او کی لین آئی تسبیح اوے پڑھ کے او کی لڑائی چلیاں او وڑ کے علم پڑیا تے پر ادب نہ سکھیا او کی لڑائی علم نو پڑھ کے ہوں
جاگ بنا بد جمد نہیں اتم لا کڑ کڑ کے جاگ بنا دودھ جم دے نہ ہی بھمے لال ہون بے شک آپا لکھ دعوے کیتی جائیے رب رب دے اگر نبی دی محبت نہیں تے رب نو بھی قبول آخری بات جہو جا بندہ دعویٰ کرے نا اوہو جی او دی دلیل بھی پیش کرے اگر دلیل تو پورا ہے نا پھر دعوے بھی نہ کرے اے آپا پورے لوکاں کی کہنے آن غلامی رسول میں موت بھی قبول ہے غلامی رسول میں دعویٰ جڑا تیرا میرا کوڑا ہے اگر غلامی رسول ہوئے تے اسی جان کی دینی ہے چاند منٹ دا وقت نہیں دین دے آپ اگر سوچیا جاوے پنجا نمازاں تے کنا کی دیر لگ جائے گی پنجا نمازاں دا ایک گھنٹہ ٹائم نہیں اسی ایک گھنٹہ نہیں دے سکتے غلامی رسول اندر تے جان کتو دے دے میں آ جنہ نے دعوے کیتے نے نا اللہ علیہ نے انہاں نے دلیلہ بھی دیتی ہیں انہاں نے دلیلہ بھی دیتی ہیں او کیڑا بندہ ہے غازی ممتاز قادری دیکھ لیو بابا خادم حسین رضوی دیکھ لیو قابل غور ہے بات اختصار دے نال وقت پورا ہو گیا ہے دو منٹ بقایا نے بابا خادم حسین تانوں پتہ کوئی ایڈا وڈا زمیندار نہیں اے دی دو کلے یا تین کلے مسا رقبہ ہے قابل غور پتہ کوئی نہیں بھی دو بھی ہووے یا نہیں پر جس دن مریا سی نا اس لاہور شہر دے اندر جدھر نظر مارو اوتھر بندہ نظر آندا سی سچے نظر مارو تے بندے کھبے نظر مارو تے بندے مشرق مارو تے بندے مغرب مارو تے بندے بندے دی نظر مک جاندی سی بندے نہیں سی بچدے لوکاں پچھیا اے کون اے لوکاں پچھیا اے کون اے آواز آئی اے حسین دا وی نوکر اے حسین دے نانے دا وی نوکر تے اونے گل کیو کیتی سی گی انہیں آکھیا ہے سب کچھ حکومت آلیو کر لو سب کچھ برداشت کر لانگے پر ساڑے نبی دی نبوت تے ڈاکا مارے آنا ختم نبوت تے برداشت تے او کیا نا سی کے ساڑی روح چل کل دہن نارے ختم نبوت دے ساڑی سارے مل کے آنکھوں تے میں جان چھڑے لگا وہاں ساڑی روح جو نکلتے ہیں نارے نارے ختم نبوت دے ہو خود نہیں اے ہی میرے نال مل کے آنکھیں جے ختم نبوت دے ساڑی روح جو نکلتے ہیں نارے ختم نبوت دے سانو قسم جان تو پیارے ہیں اے نعرے ختم نبوت دے دعا ہے رب کائنات جس طرح انہیں نبی دی اتباع دے اندر زندگی گزاری ہے تے مریا نہیں مریا خادم حسین مریا نہیں بندہ او مر جاندہ جندہ ذکر موک جاوے آج بھی تسی ہو دے دربار تے او دی قبر تے جاؤ تو آنو کوئی قرآن پڑھتا نظر آوے گا کوئی نبی دی ذات تے سلام پڑھتا نظر آوے گا جدو بھی جاؤ گے کوئی نہ کوئی او دی وجہ نال تو آنو پچھڑ والا ہوئے گا پانی پینا جے یا ٹکر کھانا جے کس وجہ دینا کہ انہیں نبی دی تباہ دے اندر زندگی گزاری ہے دعا ہے رب کائنات میں نو توہانو بھی عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ
اعوذ باللہ